اے قائد امیر المؤمنین، اے قائد امیر المؤمنین، تا اوچت کړي ډېر هنر باندې قائدا هر قدم، حوصلې لري بلندي ستا هر عزم مصمم، اشاعت میشن دی خور کا پارب او پاجم، دا ہر چا شاتا تاریخونا مانم ڈک دی کتابونا، دا خپل نم کا پا تاریخ کی پاناشنا انداز رقم، اے قائد امیر المؤمنین، اے قائد امیر المؤمنین، اے قائد امیر المؤمنین، اے قائد امیر المؤمنین، لگ پانشنی الوانی تا پر زندہ شیخ باہر، دا سندھی میشن آمین تائی چانکڑے خاطر، تارا غستی ڈول پا ماخا سوچی دن سادی بدماخا، ہر باطل خلاف جہاد میں پا بدن او پا قلم، اے قائد امیر المؤمنین، اے قائد امیر المؤمنین، اے قائد امیر المؤمنین، اے قائد امیر المؤمنین، وراثت دادی سلام کړم یہ خاوند بصیرت، سیاست